ہیں وہی نترائے بھیڑا غربت دیکھ حسین دی گئے ہیں وہی نترائے بھیڑا اللہ واسطے اگلی سطر دے ہائے کا چھوڑیں آدابی آگئیوں فی القربات آئیو وارتا گونچا گردوں ویڑ سپاہ کوئی ساتھی تو منگواویں ہاں وہ میں کو آدھیے آن شالا علی نے دیا راضی ہونے تھوڑی جی دیر چاند منٹ من المزاج اللہ زندگی دا نہیں پتا پہلی ستر مسائب دی آکھن لگا عالیہ سین دے خیمے میری سین فضا آئی رو کیا دی عالیہ دی کہیں پاس 30,000 کہیں پاسو 40,000 کہیں پاسو 50,000 فوجیاں دے دستے پہ آنین نہ میری دی گل دا جواب دے سارے تیری بیرا دے مارنا لے رو کیا دیا ماں جے سچ کوئی دیں سارے میرے بیرا دے خون دے پیاسے وقت اتھاں یہ جلدی دے نال بڑا جلدی پیا کرنا بس مقامہ جتا بیرا وکرہ روندہ بیٹھا آئی کربلا دا غریب گالج بہن پا کیا دیئے حسین ویر او بسم اللہ بیرا ہونا آگئیں دیکھ سو میرے علیہ پاسے مسائب ہوندہ پنی ہوئی خیرات براد گالج بہن پا گیا دیئے سونا یہاں کہیں پاسو 30,000 کہیں پاسو 40,000 کہیں پاسو 50,000 فوجیاں دے دستے بیانے نہ میرا ویر ہے سارے تیرے مارنا لیں سیدہ دے نروا جے سچ پوچھ دیں سارے تیرے براد خون دے پیاسیں رنیے براد پاس دے کیا دیئے کربلا دے میدان کلا مرے انہیں یا کوئی حامی و مددگار بلائے کربلا دا غریب رونے رو کیا دا میری بین بسرے دا وزدہ نا سعیدس شادی ہون تھئیس ڈھیر ساریاں بھیڑاں دا برائے خط لکھاں دے مطا بھیڑاں نا وانڈے انیس تو چپ کر گئیں براد گالج بہن پا کے رونیے رو کیا دے حسین ویر بین دے سامنے جھکیاں گلہ نکر خط تو لکھ 10 خط میں آلیا کریں دیا میں کو پاکے سعید ضرور آسی سید حقل ماریے عباس چی فخر الیاس کاغذ قلم دوات گھنا پہلی سطر دے کربلا دے غریب لکھا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ عرض کربلا حسین ابن علی سید برا 28 رجب دا مدینہ چھوڑا یانے 5 شبان دا مکے چیمین باندے دریا دو خیمے پٹائنے 7 شام دا پانی باندے آخری سطر تے لکھا سید برا میں بہن ودا غریباں ویسے میں حسین تیرے حق کی دعا کرے ساں ناس ہیں عالیہ دویر تیرے حق کی دعا کرے سی خط بند کرن لگے بی بی آدھی حسین ویر خط بند نہ کر خط میں کو دے تکڑے دل اللہ مومنوں سے جڑا اگلی سطر دے ہائے نہ کرے سی رومن علیہ عدداد
میری سین خط کیتا ہے بھراواں دے دے بے پاسو لکھا ہے عالیہ بنت علی اسیر شام ہائے نہ ہویا شام خط بند کیتا ہے بہر حقل مارس جان جی سردار اے خط ہی وہاں بصرے سید کو دیا جان خط کیتا ہے چھوڑ دیتے ہم سارے لفظ بصرے پہنچائے دقل باب کیتا ہے دروازے تے سید کون قاصد کہندہ حسین ابن علی دا او بسم اللہ تو کو کھانا کھواواں تو کو ٹھنڈا پانی پلاواں تو چپ کر گئے منبر دی قسم ہے جون رو نہیں رو کیا دے سید تو ٹھنڈے پانی دا نا نچا میں آتا ہے کربلا دے تسے جو نہیں ڈٹھے خط گن کے حویلے دے اندر داخل ہوئے ماں دی کون آ قاصد کہندہ حسین ابن علی دا میرا لال ٹھنڈے پانی دا نیوے پوچھا اما کوئی عجیب قاصد ہے میں ٹھنڈے پانی دا نا چہنا بے پاسے منہ کر کے آتا ہے تو ٹھنڈے پانی دا نا نچا میں آتا ہے کربلا دے تسے جو نہیں جیٹے اما خط کھو نہیں میرا لال اے عام خط نہیں وہاں تو وضو کارا میں تنیا بھیڑا کو سرے نہیں ہاں رومن علیہ عزادار بھیڑا آئیاں اما خط کھولا ہاں میرا لال آیا روانے تا تیری ہائے ضرور نکل سی سعید خط کھولا پہلی سطر تے نگاہ پئیے پاگ دے پیج کھول کے گالی جا گئے ماں آدھی رونا میں نے دسیدہ نہیں لکھا ہویا کیا ہے آدھا یا ماں کیا دسا ماں پہلی سطر تے لکھا ہویا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ صدقے تھی پواں تیاری کارا زندگی دا نہیں پتا عزادارو ماں کو آدھے اماں میں کوئی اجازت بھائی جوڑا جان دیں ڈھیر سارے لفظ چھوڑی کرنا ذاکری تے اباہل دا جوڑ نہیں بس اتنی وین کرنا لگا ماں دی جانے نال تیرے آگد کرائے اندھے کو اجازت گھنا دینیاں اگو سعید دی ماں پیچھے سعید پیچھے ترائے پھیڑا سعید دی بن رہی سعید کو روندہ آندہ ڈٹھے پلانگ چھوڑے اس مٹی تے بیٹھئے آدھی سعید شادی تے ڈھیر خرچ ہو یہی ہائے صدقے تے پواں براواں تو گھنا دے وہاں انہاں نہ دیتا تے کو مدینے گھن ویساں سندہ حسین دی بہن ودی لجپا لے جتنا مال آکسیں تے کو گھنا دے ساں روک کہتے جنو تو میں نو مدینے نے نہیں دو محرم دی کربلا ایو یہ حسین غریب ہو گئے مدد دے خط بیٹھا لکھ دے ماں دے بھیڑاں دا سلام کی تس بنری کو نال لیس سعید سفر شروع کیتا آدھرانا جنگل آئین بنری چپ لگی آئی پہاڑ آئین جنگلی چپ لگی آئی سہرا آئین بنری چپ لگی آئی سعید دا گھوڑا کربلا دے قریبا سعید دی کڑا جوانال پسن لگئی سعیدہ دے بنری جے بھوک لگی آئی کھانا کھواواں جے پیاس لگی آئی پانی پلاواں تھک پئیں چاند سعید گڑاواں آدھی سعید نہ تھکیاں نہ پیاسے نہ بھوکے جتنا ہو سکتا یہ گھوڑا تیز بھجا آدھی سننیاں دیا کوئی آدھا بیٹھا ہے لوگوں میں غریبا آئے میں صدقے دی بواں سعید گھوڑا کربلا پہنچائے بنری کلہائے زیادہ سامنے لگی ون حسین دیا بہنہ دے خیمے نہیں گھوڑا انہیں ٹورے جن زیادہ بیٹھا ہے لوگوں میں غریبا گھوڑا چند قدمہ دے فاصلے دے گیا ہے یا چھوٹا بچہ سعید دے گھوڑے دے کو والا ہے دویت متھے تیرا کیا دے چاچا سعید بھیرا دے پتر دا سلام ہو بیا سعید دی آواز آنجی میرے کربلاج میں نو چاچا سڑن لکھونے آدھے چاچا سعید میں نو سنان میں غازی دا پتر فضلا ہائے مسد کے دیموں آؤ بھائی اٹھی آؤ میرے بابے دے بازو کلم ہو گئے میرا چاچا غریب بیٹھا سرے دئی جلدی دے نالا کے سلام علیہ کربلا دا غریب
غریب دے سعید جیا سردار شادی کی دی جیا سردار میرے مظلوم امام دی آواز آندی سعید پنری گناہ اللہ تے وطن تے واپس والوایا سیریاں لے کوئی بیٹھا رونا سعید رو کیا دے سردار اگر واپس بھیجنا وی علی دی دی تے دستخط کیوں کرائے وہ میں صدقے دی بہواں رونا منبر دی قسم سعید کربلا دے غریب دے پاسے نہیں ٹھیسا رو کیا دے سردار داڑی دا رنگ سفید کیویں ہویا رو کے کربلا دے غریب دے آج فجر سعید جوان ہمیاں تے یک لخت ضعیفی چھا گئی او میں کو موت اکبر دیا ہائے مار مکایا بیا موت عباس ادھائی میں وین پڑھنا جی رومنے بیٹھے ہوئے میں کو موت اکبر دی مار مکایا بیا موت عباس اگلیاں 17 سمجھے نیاز مولا ہو تاریخ دے وچ آ لفظ ویسن تر پار جان زوار صاحب منبر دی قسم ہے جے آیا رونے وین اوپنن لگا جاندے دے کڑیاں والے ہتھاں دی مہر لگی ہوئی ہے سعید دی بان جو پکڑے کربلا دے غریب تے ایک وین کی تس اگر اجازت دے وہ وین سنا دے وہاں رو رو کیا دے اے سعید بھیرا میں کربل وچ اے سعید بھیرا میں کربل وچ اے سعید بھیرا میں کربل وچ سارا گلشن لٹوا بیٹھا تو ہونے آیا تا بسم اللہ اے سعید بھیرا میں کربل وچ سارا گل لٹوا بیٹھا اے سعید بھیرا میں کربل وچ سارا گل لٹوا بیٹھا میں اپنے زخمی بازواں تے میں اپنے زخمی بازواں تے آج ستر جنازہ